وسلم علیکہ یا حبیب اللہ. ذرا جاگ کے بیٹھئے. لا الہ الا اللہ لا الہ. اپنے ہونے کا ثبوت دیجئے. لا الہ الا اللہ لا الہ. خود چھپ گیا شاہ زمانے دا دتا چھپنی مذہب نانے دا. بلند آواز سے کہیے سبحان اللہ. خود چھپ گیا شاہ زمانے دا دتا چھپنی مذہب نانے دا. اے ہو راز سی کربل جانے دا پڑھو لا الہ. کیا دیو لا الہ الا اللہ صلی اللہ علیہ یا رسول وسلم علیکہ یا حبیب اللہ. امیتے نہیں ہویا زمانہ حسین دا. امیتے نہیں ہویا زمانہ حسین دا. بڑیاں شانہ والا بینانا حسین دا. ایماندار سے جس کو سمجھ آ رہی ہے محبت سے پڑھیے. امیتے نہیں ہویا یارو امیتے نہیں ہویا زمانہ حسین دا. بڑیاں شانہ والا بینانا. سارے کہہ دیو بڑیاں شانہ والا بینانا حسین دا. دتی وچ کربل حسین قربانی اے ناسبنا شہیداں دی گل بن گئی. دتی وچ کربل حسین قربانی اے ناسبنا شہیداں دی گل بن گئی. کملی والا دنیا تے آیا یارو اے نا پیرا مریداں دی گل بن گئی. کملی والا دنیا تے آیا یارو اے نا پیرا مریداں دی گل بن گئی. ناصرین میلاد دا چن چڑھیا اوے نا عیداں بقرعیداں دی گل بن گئی. بڑیاں شانہ والا بینانا. وہ حسین رضی اللہ تعالیٰ مہر نبوت اُتے کیتیاں سواریاں حسین دیاں نانے نال اے ہو جہیاں یاریاں. آپ کملی والا دیوانہ حسین دا.